کہ علی ناراض نہ ہوئے جگ رسدہ حاکم رس جاوے کہ علی ناراض نہ ہوئے وَلَوَلُّلَا بِكَمَالِهِ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ سارے پڑھو صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ پنجابی کا کلام بہت خوبصورت تھوڑی سماعتاں نظر کراں گا ہاں خالی نہ موڑی آپ سبحان اللہ خالی نہ موڑی وہ تیبات سایاں جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا خالی نہ موڑی وہ تیبات سایاں جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا اور تیرے منگتے آیا رتبہ کمالے تیرے منگتے آیا رتبہ کمالے کوئی اویسے کوئی بلالے کوئی اویسے کوئی بلال اور شایاں تو ود کے شایاں تو ود کے وے سنیا تیریاں گدایاں جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا اور پنج تن دا صدقہ سانو خیر پاوی وقت نزات مکھڑا وکھاوی وقت نزات چہرہ وکھاوی دیدار تیرا دیدار تیرا ہو سڈیاں دوائیاں جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا خالی نہ موڑی وہ تیبہ دے سایاں جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا آخو سبحان اللہ آخری کلام ہاں علی دلال نے لجپال